ولا تحسسوا عیب جوئی نہ کریا کرو، لوکاں دے عیب نہ لبیا کرو۔ جو دیکھتے ہیں لوگوں کے عیب و ہنر، جب ان کی پڑی اپنے عیبوں پہ نظر تو زمانے میں کوئی برا نہ رہا۔ اور میرے دوستو لوکاں دے عیب نہ لبیا کر، جڑا کسے چ تینوں گناہ یا غلطی نظر آوندی ہے، عیب نظر آوندا ہے، وہ تیرے اپنے چ بھی موجود ہے۔ اپنا تینوں چھتیر بھی نظر نہیں آوندا، دوسرے دا تینوں تنکا بھی نظر آوندا ہے۔ ولا تحسسوا، عیب جوئی نہ کریا کر، ولا تجسسوا، لوگوں چگلیاں نہ کریا کرو، جاسوسیاں نہ کریا کرو۔ اگر کوئی دوست تھوڑے گے اپنے دل دا ابال کردا ہے، اودی گل نو سن کے اگے نہ کریا کرو، تیرے کول امانت ہے۔ اللہ اللہ اللہ، اپنے دوست دا راز جڑا بندہ آؤٹ کردا ہے وہ امانت دے اندر خیانت کردا ہے۔ چگلی نہ کریا کرو، ایتھوں گل سنی دوجے پاسے کر دیتی، اودی سنی ادھر آن کے کر دیتی۔ نا نا نا، جگہ دے پیر فرماندے نے قیامت نو کچھ لوگ جڑے نے وہ قبراں چوں نکلن گے، انہاں دے منہ باندراں دے ہون گے، پچھوں جسم جیڑا ہے انسان دا دھڑ ہوئے گا۔ صحابہ نے محبوب جی انہاں دے چہرے باندراں دے کیوں ہون گے؟ فرمایا ہے میری امت دے چگل خور ہون گے۔ یہ چگلیاں کر دے، باندر بھی شرارتی جانور ہے نا، یہ چگل خور بھی شرارتی انسان ہے۔ آئیے ولا تنافسوا، آپس لڑنا نہیں۔ نبی دے صحابہ اشداء علی الکفار رحماء بینہم، وہ حلقہ یاراں تو بریشم کی طرح نرم، رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن۔ میرے بھائیو آپس لڑنا نہیں، جھگڑنا نہیں، اپنے خاندان دے گچھے دے نال پرچیاں رہنا ہے، کیونکہ انگوراں دی ریڑی دے اتے گچھیاں دا ریٹ جیڑا ہے وہ 200-250 ہوندا ہے، پر ٹوکری چ دانے وکھرے پئے ہوندے نے، انہاں دا ریٹ 25-30 روپے کلو ہوندا ہے۔ جڑا بندہ اپنے خاندان نالوں ٹوٹ جاندا ہے، اپنے قبیلے نالوں ٹوٹ جاندا ہے، اپنی تنظیم نالوں جدا ہو جاندا ہے، اپنی جماعت نالوں ٹوٹ جاندا ہے، او دا ریٹ وہی لگدا ہے جو چیکو چ دانیاں دا ریٹ ہے۔ تے جیڑا بندہ اپنے بھائیاں نال پروچیا رہندا ہے، اپنے خاندان نال رہندا ہے، او دا روب دبدبا وکھرا ہوندا ہے، تے او دا ریٹ وہی لگدا ہے جو انگور دے گچھے دا ہے۔ ایدی مثال ایویں لے لو، درخت دے اوتے جب تک پتا درخت نال وابستہ رہندا ہے وہ ہرا رہندا ہے، اگر وہ درخت نال ٹوٹ جاندا ہے، سک جاندا ہے، مک جاندا ہے، اس طرح اپنی خاندان کنبے قبیلے دے درخت نال جدا نہیں ہونا، آپس لڑنا نہیں۔ ولا تحاسدوا، حسد نہیں کرنا، ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب، حسد تھوڑیاں نیکیاں نو ایویں کھا جاندا ہے جویں سکیاں لکڑیاں نو اگ کھا جاندی ہے۔ ولا تباغضوا، بغض نہیں رکھنا۔ اگر ایک بندہ روزہ رکھدا ہے، نماز پڑھدا ہے، تراویحاں پڑھدا ہے، حج کردا ہے، او دا دل صاف نہیں نا، تے او تو آواز آندی ہے مینوں تیری کہے نیکی دی لوڑ ہی نہیں۔ حدیث نہیں ہوندی کہ جو سوار جمعرات نو بندیاں دے اعمال جڑے نے وہ پیش کیتے جاندے نے، بندیاں دے اعمال جڑے بندے آپس بغض رکھدے نے، اللہ نے انہاں دی نمازاں دا ڈھیر ادھر لا دیو، جب تک کہ اپنا دل صاف نہیں کرن دے انہاں دا کوئی عمل، کوئی نماز، کوئی نیکی میں قبول نہیں کرنی۔ اپنی نمازاں نو ضائع مت کیجیے۔ کئی بندے اکو صف چ کھلون گے، کندھے نہ کندھا، ٹخنے نہ ٹخنا بھی ملان گے، لیکن دل صاف نہیں۔ اگلے دن میں ایک جگہ دے تقریر کرن گیا، دو سکے بھائی اکو صف چ کھلو کے نماز پڑھتے ہیں، تے جی 2 سال ہو گئے نے بولتے ہی نہیں، مرن جیون مکایا رشتے دے لین دین۔ سنیے حدیث، آقا فرماندے نے جیڑا بندہ 1 سال تک اپنے بھائی بہن رشتے دار نہ دل چ بغض رکھدا ہے، اللہ دے نامہ اعمال دے اندر ایک قتل دا گناہ درج کر دیندے نے۔ سنن نبی داؤد دی روایت ہے، اور سکے بند سلسلہ سیاح بھی موجود ہے۔ میرے بھائیو اپنے دل صاف کر لو۔ نبی دے صحابی سعد بن مالک انصاری صحابی مسجد سے داخل ہوئے، ہاتھ جتی پھڑی ہے، داڑھی جو پانی نچڑ رہے ہے، صحابہ نے جنہیں جنتی ویکھنا بھی وہ سامنے آ گیا۔ دوجے دن پھر، تیسرے دن پھر عبداللہ بن عمر آندے نے میں دے گھر تے جاواں، یار کیڑی نیکی کردا ہے، عمل کردا ہے جس دی وجہ تو نبی پاک نے انہوں جنتی آکھیا۔ دیکھو صحابہ دا طرز زندگی دیکھو کیسا ہے۔
پھر نیکی دے معاملے چ ریس کرنی ہے، یہ تو بڑھ کے نیکی کرنی ہے۔ تے ساڈا کی ہے، انہیں کوٹھی تے کروڑ لایا، میں 2 کروڑ نہ لاواں تے آخر میں محلے دا چودھری نہیں۔ ساڈی تے ریس ہے دنیا داری دے اندر۔ عبداللہ بن عمر آئے گئے، 2-3 دن رہے، کو خاص گل نہ نظر آئی۔ چوتھے دن کہنے لگے بھائی جو تو کرنا وہ میں کرنا، لیکن نبی پاک نے تینوں 3 دن جنتی آکھیا تو وہ عمل کیڑا ہے؟ مینوں تے کوئی نظر نہیں آیا۔ سعد بن مالک انصاری صحابی آندے نے عبداللہ میرے مقام نو پہنچنا چاہنا ہے تے اپنا دل ہر مسلمان بھائی دے بارے چ صاف کر دے۔ جدوں تو اپنے دل چو حسد کینہ بغض کر دے گا پھر میرے مقام نو پہنچ جائے گا۔ رات نو سون لگے ہر مسلمان بھائی دے بارے چ اپنا دل صاف کر کے سویا کر۔ ہن ساڈا حال اے وے اسی خانداناں دے خاندان آپس وچ لڑنے ہیں، حسد ساڈے دلاں چوں نہیں جاندا۔ ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضل، اللہ دے تو حسد انسان نہ نہیں کردا، رحمان نہ کرنا۔ جنہ نعمتاں دی وجہ تو حسد کرنا ہے، وہ نعمتاں دین والا میں رب ہاں، تو حسد میرے نہ کرنا ہے، انسان نہ نہیں کرتا۔ ولا تدابروا، منہ نہ پھیرو آپس دے اندر، السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ، آپس دے اندر سلام لے کے ننگا واقف ہے نہ واقف۔ نبی علیہ السلام نے فرمایا 2 بندے جا رہے نے، درمیان چ درخت آ گیا، درخت دے اتوں دی ہو کے پھر کہو السلام علیکم ورحمت اللہ، سلام عام کر دیو۔ نبی علیہ السلام جو مدینے آئے مقام قباء تھے، آپ نے واز کی فرمایا سی افشوا السلام، اطیبوا الطعام، وصلوا الارحام، صلوا باللیل والناس نیام، تدخلوا الجنۃ بسلام، سلام عام کر دیو۔ اس حدیث کے اندر بھی آیا کہ ولا تدابروا، منہ نہیں پھیرنا۔ ہن رہنا کیویں؟ اللہ دے رسول رہنا کس طرح؟ فرمایا کونوا عباد اللہ اخوانا، آپس بھائی بھائی بن کے رہو۔ انما المؤمنون اخوہ، مومن آپس بھائی ہے۔ صرف نمازاں نہیں گل نہیں بننی کہ روزیاں نہیں گل بن جانی، آپس دے اندر بھائی بھائی بن کے رہو۔ مسلمان کون ہے؟ المسلم اخو المسلم، لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ۔ کوئی مسلمان کسی مسلمان تے ظلم نہیں کردا، کوئی مسلمان کسی مسلمان نو حقیر نہیں سمجھدا، کوئی مسلمان کسی مسلمان نو ذلیل نہیں کردا، خار نہیں کردا۔ آئیے ذرا غور کیجئے، کل المسلم علی المسلم حرام، مسلمان دا مسلمان تے حرام ہے، دمہ و عرضہ و مالو، مال بھی حرام ہے، خون بھی حرام ہے، اور لوگوں عزت بھی حرام ہے۔ ان اللہ لا ينظر الی صورکم، اللہ تھوڑیاں خوبصورتیاں وال نہیں ویندا، ولا الی اجسامکم، اللہ تھوڑے جسماں وال نہیں ویندا، تھوڑی خوبصورتی وال نہیں ویندا، ولکن ینظر الی قلوبکم و اعمالکم، اللہ تھوڑے دلاں وال ویندا تے عملاں وال ویندا۔ التقوی ہاہنا ویشیر الی صدرہ، تقوی سینے چ، ڈر سینے دے اندر ہے۔ اللہ اللہ متقین نہ کنا پیارے، کتے اللہ فرماندے نے ان اللہ مع المتقین، کتے اللہ فرماندے نے واللہ ولی المتقین، میں متقین دا یارا۔ ہن متقی ہے کون نے؟ وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین الذین ينفقون فی السراء والضراء والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ جلدی کر دیو، گناہاں دی معافی منگو۔ اللہ نے میں متقین واسطے جنت تیار کیتی ہے جڈا آسمان چوڑا ہے جنی زمین چوڑی، میں متقیاں واسطے۔ ہن انہاں دی صفتاں کی نے؟ الذین ينفقون فی السراء والضراء، تنگی تے آسانی دے وقت اللہ دے راہ دے اندر خرچ کرنے والے، رب دے راہ چ دین والے۔ جدوں بھی انہاں نو اللہ دے رستے دی طرف بلایا جاندا ہے یہ نہ نہیں کر دے، سوچ دے نہیں۔ فرمایا تنگی تے آسانی دے وقت اللہ دے راہ چ خرچ کر دینے، پہلی صفت۔ دوسری صفت والقاظمین الغیظ،
गुस्से नू पी जान वाले। तीसरी सिफत वाल आफीना अनिन्नास, लोकां नू मुआफ कर देने वाले। मैं तफसीर दा मुतालिया पिया करना सा। हजरत हसन रजी अल्लाह तआला अन्हु दी लौंडी शोरबे दे प्याले लिया के दस्तरखान ते पे रख दिए, ठेडा वजा शोरबे दा प्याला हसन ते रुड़ गया। हजरत हसन ने गुस्से ना वेखिया, लौंडी आंदी है हसन जी वल काज़िमीन अल गैज़। हजरत हसन मुस्कुरा पे, मैनू गुस्सा नहीं आया। लौंडी आंदी है वल आफ़ीना अनिन नास, हसन जी वो भी लोग ने जेड़े मुआफ कर देंदे ने। आंदे ने जा मैं मुआफ कर छड़िया। लौंडी आंदी है लोया तपिया फायदा उठाना चाहिए। वल्लाहु युहिब्बुल मुहसिनीन, अल्लाह पाक फरमांदे ने अल्लाह पसंद करदा है एहसान करने वालेयां नू। आइए जरा गौर कीजिए, हजरत हसन कहंदे ने जा लौंडीए मैं तेनू आजाद भी कर छड़िया है। सुभान अल्लाह। आइए आखिरी बात सुनिए, वयुनज्जिल्लाहुल्लज़ीना तक़ौ बिमफ़ाज़तिहिम ला यमस्सुहुमुस्सूअ वला हुम यहज़नून। मुत्तकी निजात पा जाएंगे, क़यामत के दिन मुत्तकी निजात पाएंगे। आइए जरा गौर कीजिए, फरमाया वल्लज़ीना आमनू, ओ लोग जेड़े ईमान ले आए, क़यामत दे दिन निजात उन्हां लोकां ने पानी है। इन्नल्लज़ीना यख्शौना रब्बहुम बिल गैब, जेड़े अलैदगी दे अंदर अपने रब दे कोलों डरदे ने। हजरत अब्दुल्ला बिन उमर कह दो रज़ी अल्लाह तआला अन्हुमा, आवाज आ रही है मेरी? अब्दुल्ला बिन उमर दा वाकया सुनावा फिर दुआ करिए। अब्दुल्ला बिन उमर जेड़े सन्ना रज़ी अल्लाह तआला अन्हुमा, ये खाना पका के बाहर निकलते हुंदे सन ते मस्कीना यतीमां नू इकट्ठा करके ना ते उन्हां नू रोटी खवांदे सन। आप नहीं सन खांदे, कमजोर बड़े हो गए आप ना खान दी वजह तो। हत्ता कि इन्हां दी बीवी ने इन्हां वास्ते अच्छा खाना तैयार करना ते गरीबा मस्कीना वास्ते अलहदा। इन्हां ने बाहर जाके अपना चंगा खाना मस्कीना दे खाने च मिक्स कर देना। एक दिन निकले ते कोई बंदा नजर ना आया ते चरवाहा एक उत्ते पहाड़ ते बकरियां चार रहे, आंदे ने यार रायल गनम ताल। ऐ भाई चरवाहे पूरा गल सुन। चरवाहा आया, दस्तरखान लगाया, उत्ते खाना ला दिता। चल भाई चरवाहे मेरे ना खाना खा। चरवाहा आंदा इन्नी साइमुन, मैं रोजेदार हां, मैं नहीं खाना खाना। अब्दुल्ला बिन उमर आंदे ने इन्नी गर्मी च रोजा रखे, बकरियां भी चारना रोजा भी। चरवाहा को कहंदा जनाब रोजा मैं इस वास्ते गर्मियां दे रखना, क्यामत नू मेरा नामा अमाल फोलिया जाए, विचों गर्मियां दे रोजे निकलन। गर्मियां दे की निकलन? रोजे निकलन। जो इन्नी गल कही ना ते हजरत उमर आंदे ने मैं तकवा ना चेक करा। आंदे भी यार रेवड़ जरा बकरियां दा, एक बकरी लैके आ, ओनू ज़िबा करने आ, ओनू भुनने आ, तलने आ, ते तू भी खाई मैं भी खावांगा, जान लग्या गोश्त भी देंगा, बकरी की डबल कीमत भी देंगा। चरवाहा आंदा जनाब ये बकरियां मेरियां नहीं, मेरे आका दियां। अब्दुल्ला बिन उमर आंदे तेरा आका केड़ा वेखण दिया ते एडे वड्डे रेवड़ चों एक बकरी टुर भी जाएगी, ओनू केड़ा पता लगना? ते चरवाहा आंदा अब्दुल्ला जी मेरा आका ते नहीं वेंदा, लेकिन मैनू एक गल दसो, ऐन अल्लाह, मेरा रब किथे वे? ऐन अल्लाह। जो बंदे के ज़हन च आ जाता ना भी मेरा अल्लाह मैनू वेंदा, फिर इंसान गुनाह नहीं करता। गुनाह के नेड़े बंदा उदों जाता जो रब का ज़हन चो निकल जाता है, फिर इंसान अल्लाह की बगावत करता। हजरत अब्दुल्ला बिन उमर ईन अल्लाह कहंदे कहंदे मदीने की तरफ तुर पे। जाके मदीने पता किया भी किदा गुलाम है। वो बंदे ने जाके मिले, 10 बजे ये पैसे किन्ने लैने ने? उन्हें कहा इन्ने लैने ने। है लै तेरिया बकरियां का रेवड़ किन्ना है? 300 बकरी है, वह टोटल ला कितनी कीमत बनती? 300 बकरी की कीमत दी। अब्दुल्ला बिन उमर मदीने तो बाहर आके खड़े हो गए। चरवाहा मदीने च दाखिल हो रहा है। आंदे रे चरवाहे तेरे तकवे ने तेरी गुलामी को आजादी च बदल दिता है, 300 बकरी मेरे लो तो भेज रहा है। सुभान अल्लाह। वमन यत्तकिल्लाह यजअल लहू मखरजा व यरज़ुकहू मिन हैसु ला यहतसिब। अल्लाह ने जो तकवा इख्तियार करोगे फिर मैं रिज़्क उठों देंगा जिथों वहमो गुमान भी नहीं करते। तो लिहाजा मेरे भाइयों, अल्लाह दा डर, अल्लाह दा खौफ, अरबी दा एक शायर आंदा खल्ली ज़ुनूब सगीरहा व कबीरहा ज़ाक़त तुक़ा, छोटे बड़े गुनाह नूं छड़ देना इहदा नाम तकवा है।
یہ نہیں چھوٹے چھوٹے کرتے رہو ہنے وضو کرنا ہے معاف ہو جان گے، نہیں، کئی بندے ذہن چ رکھ کے گناہ کرتے، اور بھائی چھوٹے گناہ تو کیتے نے، جے انہیں وضو کرن ہی نہ دیتا پھر یہ بھی تو ذہن چ رکھنا۔ اللہ تعالیٰ سانو سارے تقوی اختیار کرن دی توفیق عطا فرمائے اور اپنے کولو ڈرن دی توفیق عطا فرمائے۔ جڑا بندہ رب کولو ڈر کے گناہ سامنے رکھ کے آنسو چھوڑ دیندا نا، ادھر میرے والے دیکھو، رخسار نہ ٹچ ہو کے زمین تے ڈگ پیندے نے، اتوں آواز آندی ہے تیرے تے اج تو بعد جہنم دی اگ نو حرام کر چھڑیا۔ دوجا بندہ کیڑا ہے؟ جڑا روندا ہے لیکن اودی اکھ چوں مکھی دے سر جنہ قطرہ نکلیا، اللہ آندے میں انے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈا کر دینا۔ تیجا بندہ کہنا رون نہیں آندا، دل سخت ہو گیا، اتوں آواز آندی ہے رون والا منہ ہی بنا لا، ہی رون والا منہ ہی ویکھ کے تیری زندگی دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیا۔ اور پھر کدی کیا کرو نا، تیرا در چھڈ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی مینوں وکھا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو۔ اللہ تیرے بندے بنی آئے، اللہ تیرے در تے آئے، روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے، سر سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو۔ گل بڑی با کمال جے، اللہ تیرے در جیا در کوئی اور نہیں، ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں، ساڈے پاپاں دی گٹھری پھول نہیں، ایک نظر حیا دی پا دے تو۔ ربا آن ڈگا میں در تیرے تے، رکھ آساں فضل گنیرے تے، ہن سختی نہ کری میرے تے، جا بخش دیتا فرما دے تو۔ واخر دعوانا الحمدللہ۔